فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرات محترم، اللہ کم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حمد و ثنا اور درود و سلام تو بعد حضرات محترم، اج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ سوم دماد رسول سفیر نبی مشیر نبی اور وزیر نبی جامع القرآن کامل الحیاء والایمان شہید مظلوم مدینہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت اور شہادت دے حوالے نال معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ چونکہ یہ مہینہ ذوالحجہ دا جڑا مہینہ اسے مہینے دی 18 تاریخ نو 18 ذوالحجہ نو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے جام شہادت پائی، شہادت دا جام نوش فرمایا۔ 18 ذوالحجہ دی تاریخ اور جمعے دا دن سی جس دن حضرت عثمان غنی نو شہید کر دیتا گیا۔ اسے حوالے نال ہی انشاءاللہ کچھ معروضات گزارشات پیش کرنا چاہنا۔ اللہ حق اور سچ بیان کر کے سن سنا کے عمل دی توفیق نصیب فرما۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دا سلسلہ نسب شجرہ نسب اے وے کہ عثمان بن عفان بن ابو العاص بن عبد الشمس بن عبد مناف بن قصی بن کلاب، انہوں حضرت عثمان نو غنی بھی کیا جاندہ ہے اور ذوالنورین بھی کیا جاندہ ہے۔ غنی اس واسطے کیا جاندہ ہے چونکہ بڑے مالدار سن، ذوالنورین اس واسطے کیا جاندہ ہے کہ انہاں دے نکاح وچ نبی علیہ السلام دیاں 2 بیٹیاں حضرت رقیہ تے حضرت ام کلثوم یکے بعد دیگرے حضرت عثمان دے نکاح وچ آئیاں۔
اس واسطے انہوں ذی-النورین کہا جاتا ہے۔ اور ایک ہور وجہ بھی ہے جس وجہ تو انہوں ذی-النورین کہا جاتا ہے۔ ذی-النورین دا معنی دو نوراں والا، کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ رات دے ویلے قرآن جڑا بہت زیادہ پڑھتے سن، اس وجہ تو انہوں دو نوراں والا کہا جاتا ہے۔ قرآن بھی نور ہے اور رات نو عبادت کرنا یہ بھی نور ہے، اس وجہ تو حضرت عثمان نو ذی-النورین دو نوراں والا کہا جاتا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مکے وچ پیدا ہوئے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت تے حضرت عثمان غنی نے اسلام نو قبول فرمایا۔ جس وقت حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام قبول فرمایا، اس وقت انہاں دی عمر جڑی ہے 34 سال سی۔ تے شروع وچ جنہ لوگاں نے اسلام قبول کیتا انہاں دے وچوں ہی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جنہ نے چوتھے نمبر تے اسلام نو قبول فرمایا۔ تے سب تو پہلے اسلام قبول کرنے والے، سب تو پہلے ایمان لے آنے والے، سب تو پہلے ہجرت کرنے والے انہاں دے وچ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے انہاں لوگاں دا مقام اور شان اللہ ذوالجلال والاکرام نے قرآن وچ بیان کیتا ہے کہ جڑے سب تو پہلے ایمان لے آنے والے نے تے سب تو پہلے ہجرت کرنے والے نے۔ اللہ فرماندے نے والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا حسنہ وَلَأَجْرُ الْآخِرَةِ أَكْبَرُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ فرمایا وَالَّذِينَ هَاجَرُوا فِي اللَّهِ مِن بَعْدِ مَا ظُلِمُوا، او لوگ جنہ اللہ دے رستے دے اندر سب تو پہلے ہجرت کیتی ہے، اس تو بعد کہ انہاں تے ظلم کیتے گئے نے، لَنُبَوِّئَنَّهُمْ فِي الدُّنْيَا حَسَنَةً، اللہ فرماندے نے انہاں واسطے دنیا تے بھی بڑی اچھائی ہے، وَلَأَجْرُ الْآخِرَةِ أَكْبَرُ، تے آخرت وچ انہاں واسطے بہت بڑا اجر ہے، لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ فرمایا کاش کہ تسی جان لو کہ سب تو پہلے جڑے ہجرت کرنے والے نے انہاں دا اجر تے مقام دنیا تے بھی بڑا ہے تے آخرت وچ بھی بڑا ہے۔ تے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ ترجمہ کیے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ، او لوگ جڑے سبقت لے جان والے نے، سب تو پہلے اسلام نو قبول کرن والے نے، من المہاجرین مہاجران دے وچوں، والانصار تے انصاریاں دے وچوں، والذین اتبعوہم بإحسان تے او لوگ جنہاں نے انہاں تو بعد اسلام نو قبول کیتا ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہاں، اے میرے تے راضی نے۔ کنا مقام ہے سب تو پہلے ایمان لے آن والیاں دا اور سب تو پہلے ہجرت کرنے والیاں دا۔
فرمایا رضی اللہ عنہم و رضوا عنہ، میں اللہ انہاں تے راضی ہاں، اے میرے تے راضی نے۔ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، تے انہاں واسطے میں ایسی جنت باغ تیار کر دیتے ہیں جیدے تھلو پانی دیاں نہراں چل دیاں نے، خالدین فیہا، اے لوگ جنت وچ ہمیشہ ہمیشہ رہیں گے۔ ذالک الفوز العظیم، فرمایا انہاں واسطے بہت بڑی کامیابی ہے، بہت بڑی کامرانی ہے جڑے سبقت لے جان والے، سب تو پہلے اسلام قبول کرن والے، سب تو پہلے اللہ دے رستے وچ ہجرت کرن والے، انہاں دا مقام تے مرتبہ بڑا ہے۔ تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ او عظیم ہستی تے عظیم شخصیت نے جنہاں سب تو پہلے لوگاں وچ ایمان لے آندا تے سب تو پہلے اللہ دے رستے وچ ہجرت کیتی ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ان عثمان اول من ہاجر بأہلہ بعد لوط و ابراہیم۔ نبی علیہ السلام فرماندے نے بے شک عثمان وہ پہلا بندہ ہے جنہیں سب تو پہلے ہجرت کیتی ہے۔ اول من ہاجر بأہلہ، صرف آپ ہجرت نہیں کیتی بلکہ نال اہل و عیال نے بھی ہجرت کیتی ہے۔ بعد لوط و ابراہیم، حضرت ابراہیم علیہ السلام تے حضرت لوط علیہ السلام نے سب تو پہلے ہجرت کیتی ہے۔ انہاں تو بعد نبی علیہ السلام فرماندے نے سب تو پہلے اگر کسی نے ہجرت کیتی ہے تے میرے پیارے عثمان نے ہجرت کیتی۔ ہجرت کرنے والیاں دا بڑا مقام اور مرتبہ ہے، پہلے اسلام لے آنے والے دی شان ہی بڑی زیادہ ہے۔ انہاں دے وچوں کون نے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ تے حضرت عثمان غنی نو 10 خوبیاں اللہ نے ایسیاں عطا کیتیاں جڑیاں ہور کسے دے حصے بھی آئیاں، ہور کسے صحابی دے حصے بھی وہ شاناں تے عظمتاں خوبیاں نہیں آئیاں جڑیاں اللہ نے میرے پیارے عثمان نو عطا کر دیتیاں نے۔ وہ 10 خوبیاں کیڑیاں کیڑیاں نے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی پہلی خوبی ہے وے کہ انہاں دا اسلام لے آن وچ چوتھا نمبر ہے، یعنی چوتھے نمبر تے انہاں اسلام نو قبول فرمایا۔ دوسری خوبی انہاں دی اے وے کہ حضرت رقیہ میرے نبی دی بیٹی، اے دا نکاح جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نال ہویا۔ تیسری خوبی اے وے کہ پیارے عثمان دے نکاح وچ نبی پاک دی دوسری بیٹی حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ اے بھی انہاں دے نکاح وچ آئیاں۔ تے چوتھی خوبی عثمان دی اے وے کہ حضرت عثمان نے اپنی زندگی 80 سالہ زندگی دے اندر کدی زنا نہیں کیتا، کدی برائی نہیں کیتی۔ پنجویں خوبی عثمان دی اے وے کہ انہاں اپنی زندگی وچ کدی گانا نہیں گایا۔ حضرت عثمان دی 6ویں خوبی اے وے کدی انہاں اپنی زندگی دے اندر برائی دی خواہش بھی نہیں کیتی۔ حضرت عثمان دی 7ویں خوبی اے وے جس ہاتھ نال نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے حضرت عثمان نے بیعت کیتی ہے، کلمہ پڑھیا، ساری زندگی وہ ہاتھ اپنی شرمگاہ نو بھی نہیں لان دیتا۔ حضرت عثمان دی 8ویں خوبی ہے وے کدی انہاں زندگی وچ چوری نہیں کیتی۔ حضرت عثمان دی 9ویں خوبی ہے وے کہ انہاں نے نبی پاک دی زندگی وچ قرآن نو حفظ کر لیا، قرآن دے حافظ دے قاری بن گئے۔ 10ویں خوبی جناب عثمان دی ہے وے کہ حضرت عثمان ہر جمعے والے دن اللہ دے رستے وچ ایک غلام آزاد کر دے ہوندے سن۔ اے 10 خوبیاں نے حضرت عثمان غنی دیاں رضی اللہ تعالی عنہ جڑیاں ہور کسے دے حصے وچ نہیں آئیاں، اے آئیاں نے تے حضرت عثمان دے حصے وچ آئیاں نے۔ ہر جمعے والے دن غلام بھی آزاد کر دے، مفسرین لکھ دے نے 2400 غلام جڑے نے اے حضرت عثمان کلیاں نے آزاد کیتے نے۔
2400 غلام حضرت عثمان نے آزاد کیتے، اور ہر جمعے والے دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہر جمعے والے دن ایک اونٹ ذبح کر کے تے غریباں یتیماں مسکیناں وچ تقسیم کردے ہوندے سن ہر جمعے والے دن۔ اللہ اللہ، دیکھ لو عثمان کیسا سخی ہے، کیسا جود و سخا دا مالک ہے کہ اللہ دے رستے وچ ہر جمعے والے دن ایک اونٹ ذبح کر کے تے یتیماں مسکیناں وچ تقسیم کر دے۔ اے نے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ، کون عثمان ہے، کون عثمان ہے؟ عثمان وچ بڑیاں ہی شاناں تے خوبیاں نے، بڑیاں ہی عثمان دیاں شاناں نرالیاں نے۔ ذرا اپنے دل و دماغ دیاں پھٹیاں تے نوٹ کردا جا، کون عثمان ہے؟ نبی دا دماد عثمان ہے۔ کون عثمان ہے؟ جامع القرآن عثمان ہے، جڑا نبی دا دماد بنیا تے دورہ دماد بنیا ہے۔ امت محمدیہ دے آدم علیہ السلام تو لے کے آمینہ دے لال دی امت تک کسے امت دے کسے نبی نو کسے صحابی نو اے شرف نہیں ملیا کہ کسے نبی دیاں 2 بیٹیاں او دے نکاح وچ آئیاں ہون۔ اے شرف ملیا تے پیارے عثمان نو ملیا کہ جدے نکاح وچ نبی پاک دیاں 2 بیٹیاں آئیاں، حضرت رقیہ تے ام کلثوم۔ اے نبی دا دماد عثمان ہے، جامع القرآن عثمان ہے، قرآن نو جمع کرنے والا جنہیں اپنی زندگی دے اندر قرآن نو جمع کیتا، قرآن نو جمع کر کے تے 30 سپاریاں دی شکل دے اندر اس قرآن نو محفوظ کیتا۔ اے کون عثمان ہے؟ پیکر شرم و حیا عثمان ہے۔ اے کون عثمان ہے؟ سفیر نبی عثمان ہے۔ اے کون عثمان ہے؟ مشیر نبی عثمان ہے۔ اے کون عثمان ہے؟ وزیر نبی عثمان ہے۔ اے کون عثمان ہے؟ امیر المومنین عثمان ہے۔ اے کون عثمان ہے؟ خلیفۃ المسلمین عثمان ہے۔ اے کون عثمان ہے؟ جڑا خلیفہ سوم عثمان ہے، نبی دا تیسرا خلیفہ عثمان ہے۔ کون عثمان ہے جنہیں مسجد نبوی دی جگہ خرید کے مسجد دے نام وقف کر دیتی؟ اے او عثمان ہے جدو میرے نبی مدینے مسجد نبی پر آئی، چھوٹی جئی مسجد ہے، صحابی دن بدن ودے جا رہے ہیں تے جناب مسجد دی جگہ تھوڑ جاندی ہے، میرے آقا منبر تے کھلوتے اعلان فرماندے نے، آپ فرماندے نے کیڑا بندہ ہے جڑا اے مسجد دے سامنے مکان خرید کے مسجد دے نام وقف کر دے، میں محمد انہوں جنت دی ضمانت دے دیاں گا۔ مجمع دے وچوں حضرت عثمان غنی اٹھ دے نے، آندے نے سونے محبوبہ جس مجمع میں جو تواڈا عثمان بیٹھا ہوئے سونے کسے کولو چندہ منگن دی لوڑ؟ آکھیا جس مجمع میں تواڈا عثمان ہوئے کسے کولو چندہ لین دی لوڑ کوئی نہیں محبوبہ، میں کلا ہی دے دینا۔ حضرت عثمان نے 25,000 درم دے کے جناب 25,000 درم حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے دے کے وہ جگہ خرید کے دے مسجد دے نام وقف کر دیتی۔ مسجد نبوی وسیع ہوئی تے حضرت عثمان دے چندے دی وجہ تو وسیع ہوئی۔ ایک کون عثمان ہے؟ مدینے میں ایک خوہ ہے جدا نام بیر روم ہے، جدا پانی مٹھا ہے تے ملکیت یہودی دی ہے۔ یہودی مسلمانہ نو پانی نہیں پین دیں دے، یہودی مسلمانہ نو پانی نہیں پین دیں دے۔ میرے آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا ایک خوہ ادھا خرید کے مسلمانہ دے نام وقف کر دے، میں انہوں جنتی بشارت دینا۔ حضرت عثمان اٹھ دے نے، انہاں یہودی نال جا کے گل بات کی تھی، یہودی نے جڑا ادھا کنواں جڑا فروخت کر دیتا، جناب عثمان نے ادھا خوہ خرید کے مسلمانہ دے نام وقف کر دیتا۔ ایک دن مسلمان پانی پیندے نے تے ایک دن یہودی پانی پیندے نے، تے جس دن مسلمانہ دی واری ہوندی حضرت عثمان کسے نو نہ روک دے، جڑا مرضی آئے آ کے پانی پی جائے۔ اگلے دن یہودی دی واری ہوندی کوئی نہ آندا، عثمان دی جس دن واری ہوندی سارے ہی پانی لے کے چلے جاندے، تے یہودی کہنے لگا میں دوسرا حصہ بھی فروخت کرنا چاہنا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ
عنہ دی واری آ گئی. میرے آقا فرماندے نے کیڑا ہے جڑا پورا کھو خرید کے مسلمانوں دے نام وقف کر دے. حضرت عثمان غنی اٹھتے نے 35,000 درہم حضرت عثمان کلے ہی ادا کر دیندے نے. او کھو خرید کے مسلمانوں دے نام وقف کر دیندے نے. 25,000 درہم دے کے مسجد کی جگہ خریدی تے 35,000 درہم دے کے کھو خرید کے حضرت عثمان نے مسلمانوں دے نام وقف کر دیتا. اے او عثمان ہے میرے نبی دا صحابی, میرے نبی دا دماد عثمان. اتھے ہی بس نہیں, کون عثمان ہے؟ جنگ خندق دا موقع آیا, میرے نبی نے چندے دا اعلان فرمایا ہے. چندے دا اعلان میرے آقا علیہ السلام نے فرمایا ہے تے جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دے نے تے میرے نبی دی خدمت وچ جڑا ایک چندے دا تھیلا پیش کر دیندے نے, ایک چندے دی گتھلی میرے نبی ممبر تے بیٹھے نے. عثمان لے آ کے میرے آقا دے ہتھاں وچ رکھ دیندے نے. میرے آقا اس گتھلی نو کدی سجے پلٹ دینے کدی کھبے ہاتھ تے سٹ دینے. او دے وچوں سکیاں دی چھنکن دی آواز آندی ہے. آقا فرماندے نے عثمان اے دے وچ کی ہے؟ فرمایا سونیا محبوبہ میں تواڈے واسطے درہم دینار لے کے آ گیا ہاں. تے میرے آقا فرماندے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم. عثمان اج دے بعد تو کوئی نیکی بھی نہ کرے, میں محمد تینوں جنت دی ضمانت دینا ہوں. اے او عثمان ہے جنہیں مسجد نبی دے ممبر تے میرے نبی دے ہاتھ تے جناب درہم دیناراں دی تھیلی پیش کر دیتی ہے. میرے نبی نے خوش ہو کے جنتی ہون دی ضمانت دے دیتی ہے. پھر ایتھے ہی بس نہیں, میرے آقا فرماندے نے عثمان اور بھی ضرورتاں نے. جناب عثمان 29.5 کلو چاندی بھی لے آ کے میرے نبی دے ہتھاں چ پیش کر دیتی. 5 کلو سونے دے سکے حضرت عثمان نے میرے نبی دے کول پیش کر دیتے. آپ فرماندے نے عثمان اور بھی ضرورتاں نے. حضرت عثمان فرماندے نے محبوبہ 900 اونٹ میں اللہ دے رستے وچ جہاد واسطے وقف کرنا وا. 900 اونٹ بھی جناب عثمان نے دے دیتے تے 70 گھوڑے بھی جڑے نے جناب عثمان نے پیش کر دیتے. 29.5 کلو چاندی 5 کلو سونے دے سکے 900 اونٹ تے 70 گھوڑے جنگ خندق دے موقع تے کنے پیش کیتے؟ جناب عثمان نے پیش کیتے رضی اللہ تعالیٰ عنہ. ایویں نہیں جناب عثمان نو غنی کیا جاندہ, غنی مالدار اللہ دے رستے وچ مال نو خرچ کرنے والا. جنگ خندق دے موقع تے بڑا مال جناب عثمان نے پیش کیتا. پھر ایک وقت وہ بھی آیا جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا تے قید پہ گیا تے جناب عثمان نے اس موقع تے 100 اونٹ لدے لدائے بھرے پرائے غلے دے اللہ دے رستے وچ پیش کر دیتے. کنے اونٹ؟ 100 اونٹ مال انہاں دا آیا تجارت دا قافلہ لدے لدائے اللہ دے رستے دی اندر انہاں خرچ کر دیتے, لوگاں دی خدمت میں چونہ پیش کر دیتے. اے او عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے متعلق میرے آقا فرماندے نے اللہم قد رضیت عن عثمان فرضا عنہ. اللہ میں عثمان تے راضی ہاں, میرے مولا تو بھی عثمان تے راضی ہو جا. کون کہہ رہے نے؟ ساڑھے نبی کہہ رہے نے اللہ میں عثمان تے راضی ہاں, عرشہ تو بھی عثمان تے راضی ہو جا. سبحان. کون عثمان ہے جدے متعلق میرے آقا فرمان دے نے لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٌ فِي الْجَنَّةِ وَرَفِيقِي فِي الْجَنَّةِ عثمان. آپ فرماتے ہیں ہر نبی دا جنت وچ رفیق ہوئے گا, ہر نبی دا جنت وچ ساتھی ہوئے گا. میرا جنت وچ ساتھی ہوئے گا تے عثمان ہوئے گا. جنت وچ آپ نے فرمایا میرا رفیق, میرا دوست, میرا ساتھی ہوئے گا تے میرا پیارا عثمان ہوئے گا رضی اللہ تعالی عنہ. ایک کون عثمان ہے جدی حیا آسمان دے فرشتے بھی کر دینے. نبی پاک علیہ السلام گھر وچ تشریف فرما نے, آپ دی پنڈلی مبارک ننگی ہے,
تے دروازے تے دستک ہوئی، حضرت ابو بکر صدیق تشریف لے آئے، دروازہ کھولیا گیا، ابو بکر اندر آئے، گل بات کر کے واپس چلے گئے۔ اس تو بعد جناب عمر آئے، وہ گل بات کیتی تے پھر واپس چلے گئے۔ پھر دروازہ کھٹکیا، پوچھیا کون ہے دروازے تے، آواز آئی آنا عثمان، آنا عثمان۔ میرے نبی جلدی نال سیدھے ہو کے بہ گئے، اپنی پنڈلی تے کپڑا کر دیتا، پنڈلی مبارک کج لئی تے اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی ابو بکر آئے میرے ابا جی تے تسی انجی بیٹھے رہے، عمر آئے تے تسی انجی بیٹھے رہے، عثمان آئے نے جلدی نال سیدھے ہو کے بہ گئے ہو۔ اللہ دے نبی گل کی ہے، آقا فرماندے نے نہیں عائشہ، عثمان تے او بندہ جدی حیا آسمان دے فرشتے بھی کر دے نے۔ آپ نے فرمایا الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ، نہیں عائشہ میں عثمان دی حیا کیوں نہ کراں جدی حیا آسمان دے فرشتے بھی کر دے نے۔ رضی اللہ تعالیٰ، ایسی عظیم ہستی عثمان جدی حیا میرے نبی بھی کر دینے، فرشتے بھی کر دینے، کیونکہ عثمان آپ بھی شرم و حیا دا پیکر ہے، پیکر شرم و حیا عثمان، شرم و حیا دا پیکر عثمان۔ ایک کون عثمان جنہوں میرے نبی نے 22 مرتبہ جنتی ہون دی ضمانت دیتی ہے، 22 موقع تے 22 مرتبہ میرے نبی نے فرمایا عثمان فی الجنہ، عثمان فی الجنہ، عثمان جنتی ہے، عثمان جنت وچ جائے گا، عثمان تینوں جنتی بشارت دینا، عثمان تینوں جنتی ضمانت دینا۔ کنے ضمانت دیتی؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا نے جنتی ہون دی ضمانت حضرت عثمان نو دیتی۔ کون عثمان ہے جن متعلق میرے نبی نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ آکھیا؟ جدوں حدیبیہ دے موقع تے حضرت عثمان سفیر بن کے مکے گئے تے پچھوں افواہ پھیل گئی، عثمان شہید کر دیتے گئے نے۔ میرے نبی نے ایک درخت دے تھلے 1400 صحابہ نو کٹھیاں فرمایا، آپ فرماندے نے میرے ہاتھ رکھ کے بیعت کرو کہ اسی عثمان دا بدلہ لے کے واپس جاواں گے۔ تھلے ہاتھ میرے نبی نے رکھیا، اتے ابو بکر نے ہاتھ رکھیا، پھر جناب عمر نے ہاتھ رکھیا، حضرت علی ہاتھ رکھن لگے، میرے نبی نے اپنا کھبا ہاتھ اتے رکھ دیتا، فرمایا محبوبہ ایک ہی وجہ، آپ نے فرمایا ہاذا ید عثمان، اے لوگوں میرے صحابہ اے ہاتھ میرا نہیں بلکہ میرے عثمان دا ہاتھ ہے۔ عثمان والو میرے نبی نے آپ بیعت کیتی حدیبیہ دے مقام تے، اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ آکھیا۔ اور ایمان نال دسو جدے ہاتھ نو نبی اپنا ہاتھ آکھے او ہاتھ کدی جہنم وچ ساڑ سکدا؟ او کدی جہنم وچ نہیں جا سکتا۔ جدے ہاتھ نو میرا نبی اپنا ہاتھ آکھے، عثمان دے ہاتھ نو میرا نبی اپنا ہاتھ کہہ رہے ہیں، اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ کہہ رہے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک کون عثمان ہے جنہوں میرے نبی نے جنتی ہون دی بشارت سنائی؟ جس وقت بدر دا موقع آیا، بدر دے صحابہ 313 تیاری کر دینے، میرے نبی دی بیٹی رقیہ عثمان دے نکاح وچ سی، رقیہ بیمار ہو گئیاں، آپ فرماندے نے عثمان تو جنگ وچ ساڈے نال نہیں جانا، تو ایتھے ہی رہ مدینے وچ اپنے گھر وچ رہ تے اپنی بیوی دیاں خدمتاں کر، میں تینوں بدر وچ برابر دا شریک سمجھاں گا۔ میرے نبی نے خود روکیا حضرت عثمان نو، تو گھر رہ عثمان، میں تینوں بدر وچ برابر دا شریک سمجھاں گا، جنہ بدر والیاں نو ثواب ہوئے گا عثمان تینوں نہ گھر بیٹھے ہی ثواب ہوئے گا۔ اے نے جناب عثمان رضی اللہ تعالی عنہ جنہ دی شان اور عظمت اتنی زیادہ ہے۔ ایک دن میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام احد پہاڑ تے کھلوتے نے،
احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا. میرے نبی اپنا قدم مبارک پہاڑ دے اتے مار دینے, فرماندے نے اس کن لے احدن, اے احد پہاڑ ٹھہر جا, تینوں کی ہویا, انما علیک نبی و صدیق و شہیدان, تیرے تے ایک نبی کھلوتا ہے, ایک صدیق کھلوتا ہے, تے دو شہید کھلوتے نے. دو شہیداں تو مراد حضرت عمر نے تے حضرت عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عثمان دی شہادت دی پشین گوئی خوشخبری میرے نبی نے اپنی زندگی وچ ہی سنا دیتی. زندگی دے اندر ہی میرے آقا نے سنا دیتا کہ ہے احد پہاڑ تیرے تے ایک شہید کھلوتا ہے. ہرا پہاڑ تے کھلوتے ایک دن وہ بھی حرکت کرن لگ پیا. اوتھے بھی فرمایا اس کن ہرا انما علیک النبی و صدیق و شہید, اے پہاڑ تیرے تے نبی کھلوتا ہے, تے ایک صدیق کھلوتا ہے, تے ایک شہید کھلوتا ہے. شہید تو مراد جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے. میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے پیارے عثمان, لعل اللہ یکمسک قمیصا, اے عثمان تینوں اللہ ایک قمیص پہنائے گا, تینوں اللہ ایک کرتا پہنائے گا. لوکی تیرا کرتا اتارن دی کوشش کرن گے, لیکن عثمان تو کرتا نہیں اتارنا, وہ قمیص نہیں اتارنی. کی مطلب اے عثمان تینوں اللہ میرے بعد خلافت دے منصب تے فائز کر دے گا, تو خلیفہ بنے گا, لوکی تینوں خلافت تو ہٹان دی کوشش کرن گے, عثمان تو پیچھے نہیں ہٹنا, تو اپنا ایک قمیص کرتا نہیں اتارنا, اس منصب تے فائز ہی رہنا, پیچھے نہیں ہٹنا. اے حضرت عثمان نو میرے نبی نے اپنی زندگی دے اندر وصیت فرما دیتی. فرمایا عثمان تینوں اللہ خلافت دی قمیص پہنائے گا, لوکی اتارن واسطے کوشش کرن گے, لیکن عثمان تو قمیص اتارنی نہیں اتارنی. ایک دن میرے نبی بیٹھے سن, صحابہ بیٹھے سن, حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہوئے سامنے وہ گزرتے سن پہ, اتنے کوئی چادر لئی سی, تے آپ ذکر پہ کرتے سن فتنیاں دا کہ فتنیاں دا دور ہوئے گا. حضرت عثمان گزر دینے پہ آپ فرماندے نے ایک وقت آئے گا کہ فتنے جڑے نے عام ہو جان گے, فتنے برپا ہو جان گے. او جڑا بندہ سامنے گزر کے جاندہ پیا, آپ نے فرمایا اے دے دور دی اندر فتنے لوگ فتنے لوگ برپا کر دیں گے, فتنے دے اندر لوگ مبتلا ہو جان گے. صحابی آندہ میں جا کے ویکھیا پر کپڑا ہٹا کے تے جناب عثمان رضی اللہ تعالی عنہ سن. میرے آقا علیہ السلام نے اے پشین گوئیاں پہلے ہی فرما دیتیاں سن کہ حضرت عثمان دے دور دے اندر انجیں جو ہوئے گا. تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو اپنی زندگی دے اندر تین چیزاں نال بڑا پیار سی. انج صحابہ دا جمع گٹ ہے, آقا فرماندے نے مینوں تیناں چیزاں نال پیار ہے, مینوں خوشبو نال پیار ہے, مینوں نیک عورت نال پیار ہے, مینوں نماز نال پیار ہے. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کھلوتے کہنے لگے جو تانوں تیناں چیزاں نال پیار ہے, مینوں بھی تیناں چیزاں نال پیار ہے. فرمایا تیریاں کیڑیاں تین چیزاں نے؟ حضرت ابو بکر فرماندے نے مال میرا ہووے خرچ تسی کر دے ہوو, بیٹی میری ہووے بیوی تواڈی ہووے, اللہ دے نبی اکھ ابو بکر دی ہووے تے چہرہ تواڈا ہووے. انہیں چیر وچ حضرت ابو بکر تو بعد جناب عمر اٹھے, کہنے لگے اللہ دے نبی مینوں بھی تیناں چیزاں نال پیار ہے. فرمایا عمر تیریاں کیڑیاں تین چیزاں نے؟ آکھیا کہ الامر بالمعروف والنہی عن المنکر وصوب الخلق, چنگے کماں دا حکم دیندا رواں تے پیڑے کماں تو روکدا رواں, تے اپنا جڑا جسم تے لباس پہنا پھٹیا پرانا لباس پہنا. حضرت عمر نے تین گلاں بیان کیتیاں. جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مجمع چ اٹھے, کہن لگے اللہ دے نبی جے تانوں تیناں چیزاں نال پیار ہے, ابو بکر نو تیناں چیزاں نال پیار ہے, عمر نو تیناں چیزاں نال پیار ہے, تے تواڈے عثمان نو بھی تیناں چیزاں نال پیار ہے. ہاں فرماندے نے عثمان تیریاں تین چیزاں کی نے؟ تے جناب عثمان غنی فرماندے نے اشباع الجیان کسوۃ العریان وتلاوۃ القرآن.
کہنے لگے اللہ دے نبی عثمان دیاں 3 خواہشاں ایویں کہ میں بھکھیاں نو کھانا کھواندا ہی رواں، میں بھکھیاں نو کھانا کھواندا رواں، اشبع الجیان میں غریباں مسکیناں نو کھانا کھواندا رواں۔ فرمایا وا اشبع الجیان کسوۃ العریان میں ننگیاں نو کپڑے پواندا رواں، و تلاوت القرآن۔ اللہ دے نبی تیسری میری پسند تے خواہش اے وے کہ میں قرآن دی تلاوت ہی کردا رواں۔ کی آکھیا میں قرآن دی تلاوت ہی کرتا رہا۔ کیسیاں پیاریاں خوبیاں نے حضرت عثمان دیاں کہ میں مسکیناں غریباں نو کھانا کھواندا رہاں، تے میں جنہاں کول کپڑے کوئی نہیں انہاں نو کپڑے پہناندا رہاں، تے میں جس وقت فارغ ہو کے بیٹھا رہاں رب دا قرآن پڑھدا رہاں۔ قسمت تے مقدر جناب عثمان غنی دیاں اللہ نے 3 خواہشاں پوریاں فرما دتیاں۔ پہلی خواہش بھی پوری انج ہوئی، غریباں مسکیناں نو کھانا کھواندے ہی رہے، ہر جمعے اونٹ ذبح کر کے کھواندے رہے، تے کپڑے پہناندے رہے لوگاں نو، جنہوں ضرورت ہے انہوں دیندے رہے، مسکیناں غریباں یتیماں دا خیال رکھ دے رہے، تے قرآن دی تلاوت جناب عثمان کثرت نال کر دے رہے۔ زندگی دی اندر قرآن نو جمع بھی فرمایا، قرآن نو حفظ بھی کر لیا، تے جناب قرآن نو پڑھ دے رہندے، قرآن دی تلاوت کر دے رہندے، حتیٰ کہ جناب عثمان شہید بھی ہوئے تے قرآن پڑھتے ہی شہید ہوئے۔ تیسری خواہش شہادت والی کیویں پوری ہوئی؟ اللہ میں قرآن پڑھدا ہواں، قرآن ہی پڑھدا ہواں، میں قرآن دی تلاوت ہی کردا ہواں، دنیا تو چلا جاواں۔ حضرت عثمان دی ایک خواہش بھی پوری ہو گئی۔ جناب عثمان غنی نو پھر شہید کر دیتا گیا۔ کیویں شہید کیتا گیا؟ میرے عثمان انیاں خوبیاں دا مالک، عثمان دا قصور کی سی، عثمان دا جرم کی سی؟ میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی دے تیسرے خلیفے میں جدوں میرے نبی دنیا تو تشریف لے گئے، ابو بکر خلیفہ بنے، 2 سال خلافت کی تھی، بعد وچ فاروق اعظم خلیفہ بنے، 10 سال خلافت کی تھی، انہاں دے بعد جناب عثمان خلیفہ بنے جنہاں نے 12 سال خلافت کی تھی۔ کنے سال؟ 12 سال خلافت کی تھی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں بیمار ہوئے نا، خنجر وجے، 6 بندیاں دی انہاں کمیٹی بنا دیتی کہ میرے بعد تسی 6 بندے کٹھے بہ کے تے کوئی اپنا خلیفہ مقرر کر لیا جے۔ وہ عشرہ مبشرہ دے وچوں جڑے 6 صحابہ نے حضرت عثمان سمیت حضرت علی سمیت رضی اللہ تعالیٰ عنہم اجمعین ایک کمیٹی تشکیل کر دیتی۔ جدوں حضرت فاروق اعظم دنیا تو تشریف لے گئے، اس کمیٹی نے پھر اجتماعی طور تے فیصلہ کیتا کہ آج دے بعد نبی دا تیسرا خلیفہ بنے گا تے پیارا عثمان بنے گا۔ کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عثمان مسند خلافت تے فائز ہو گئے، ہن خلیفہ مقرر ہو گئے۔ 12 سال حضرت عثمان نے خلافت کی تھی، انہاں 12 سال دے وچوں پہلے 6 سال بڑے امن تے سکون دے گزرے نے، اگلے 6 سال جڑے نے او دے اندر فتنے برپا ہو گئے نے۔ پہلے 6 سال امن تے سکون دے کیوں گزرے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نرم دل سن، حضرت عثمان نرم دل سن تے حضرت عمر سخت دل سن۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ کوئی بندے نے کسی قسم دی حرکت کرن دی کوشش نہیں کی تھی۔ کیوں؟ حضرت عمر دا روب بڑا سی، دبدبا بڑا سی، ہر بندہ ڈردا سی، کمدا سی گل کرن لگیاں، کوئی اچھی آواز وچ گل نہیں سی کردا۔ 6 سال اوہی اثر رہا ہے حضرت عمر دی خلافت دا، جرت و بہادری دا۔ لیکن جدوں 6 سال گزرے لوگوں نے سمجھیا عثمان تے بڑا رحم دل بندہ ہے۔ جڑے مخالف پراپوگنڈا کرنے والے سن، مخالف سن، یہودی سن، اسلام دا ظاہری طور تے جنہاں لبادہ اوڑیا سی، انہوں نے ویکھیا کہ عثمان تے بڑا نرم ہے، رحم دل ہے، عثمان تے ساڈی گل دا کوئی جواب ہی نہیں دے سکتا۔ عثمان تے کدی بھی غصے دا اظہار نہیں کیتا۔ انہاں نوں موقع مل گیا، عبداللہ بن سبا
اتوں مسلمان بنیا تے وچوں یہودی ہے، اسلام دا لبادہ اوڑیا تے انہیں جناب عثمان دی مخالفت کرنی شروع کر دیتی۔ ہویا انج، حضرت عثمان دے ہاتھ وچ ایک انگوٹھی سی، اس انگوٹھی دے اتے کی لکھیا ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایک انگوٹھی عثمان دی نہیں بلکہ آمنہ دے لال دی انگوٹھی ہے، میرے آقا علیہ السلام دی انگوٹھی سی۔ اس انگوٹھی دے اتے آپ دا نام لکھیا سی، تھلے محمد، اتے رسول، اتے اللہ، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام جدوں خط لکھ دے سن کافر بادشاہاں وال اپنی مور لا کے کل دے سن، جدوں آپ فتوی لکھ دے سن اپنی مور لگان دے سن، جدوں آپ دنیا تو چلے گئے اے ہوئی انگوٹھی جناب ابو بکر نے پہن لئی، او فتوی دے کے تے انگوٹھی میرے نبی دی لاندے سن، مور میرے نبی دی چل دی سی۔ میں جدوں حضرت عمر حضرت ابو بکر دنیا تو چلے گئے اے ہوئی انگوٹھی جناب فاروق اعظم دے کول آ گئی، او ہوئی چلاندے رہے، مور لاندے گئے۔ جدوں فاروق اعظم دنیا تو چلے گئے اے انگوٹھی جناب عثمان دے کول آ گئی۔ حضرت عثمان 6 سال دا عرصہ گزریا اس انگوٹھی نال مور لگاندے رہے۔ ایک دن دا وقت ہے، ایک کھوہ دے لاگے جناب عثمان اور دوست احباب بیٹھے نے، انج نہ گلاں باتاں کردے نے پے، جویں بندہ بیٹھا ہوئے نا تے ہاتھ وچ کوئی چیز پھڑی ہوئے تے بندہ حرکت کردا رہندا ہے، کوئی ہاتھ وچ کوئی چھڑی ہوئے زمین تے لکیراں ماندا رہندا ہے، تے جناب عثمان نے وہ انگوٹھی پہنی ہے تے کھوہ دے کنارے تے بیٹھے نے، کدی انگوٹھی نو اتارتے نے کدی انگوٹھی نو پہندے نے، نال گلاں باتاں پہ کردے نے۔ اچانک انگوٹھی ہاتھ وچوں پھسل گئی تے جناب کھوہ دے وچ ڈگ پئی۔ جس وقت انگوٹھی کھوہ دے اندر ڈگی تے ہن جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انگوٹھی تلاش کرو، تلاش کیتا گیا، کھوہ دا پانی کر دیتا گیا لیکن انگوٹھی ملی۔ اے نبی علیہ السلام دی انگوٹھی مبارک گم ہون دی دیر ہے، ہون جناب عثمان دی خلافت وچ فتنیاں دا دور شروع ہو گیا، فتنیاں دا دور شروع ہو گیا۔ عبداللہ بن سبا یہودی، ظاہری طور تے مسلمان، اندروں منافق یہودی ہے، اسلام دا لبادہ اوڑے ہے تے حضرت عثمان دے خلاف گلاں کرن لگ پیا، حضرت عثمان دے خلاف پروپیگنڈا کرن لگ پیا۔ اپنے نال دے حمیتیاں یاراں دوستاں بیلیاں نو کہن لگا ویکھو عثمان، اے عثمان اپنی مرضی نال حکومت کردا ہے، عثمان نے اپنی مرضی دے گورنر مقرر کر لے نے، ویکھو عثمان جیڑا اے قرآن دیاں آیتاں دا مفہوم بھی اپنی طرفوں بیان کردا ہے۔ اے عثمان ویکھو اے تے بدر وچ بھی شریک نہیں ہویا، عثمان تے بیت رضوان وچ بھی شریک نہیں ہویا۔ اس قسم دیاں فضول گلاں جناب اے عبداللہ بن سبا جیڑا اے لوکاں دے اندر پھیلان لگ پیا۔ او دا مشن کی سی کہ میں لوکاں نو متنفر کراں گا عثمان تو تے لوگ میرے نال مل جان گے، حضرت عثمان نو خلافت تو پیچھے ہٹا دیں گے۔ اس نپاک جسارت دے نال عبداللہ بن سبا یہودی نے پروپیگنڈا شروع کر دیتا، حضرت عثمان دی مخالفت کرنی انہیں شروع کر دیتی۔ جناب جس وقت مخالفت ہوندی رہی دن بدن، حضرت عثمان غنی نو پتہ ہی کوئی نہیں کی کچھ ہوندا پیا، گل پھیلتی جا رہی ہے، پھیلتی جا رہی ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شام دے گورنر سن، انہوں نے پتہ لگا تے حضرت امیر معاویہ آئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کو، کہنے لگے عثمان جی تواڈے خلاف لوگ پروپیگنڈا کر رہے ہیں، تواڈے خلاف لوگ اس طرح دیاں باتاں کر رہے ہیں تے تسی انہوں نے کوئی جواب دیو۔ عبداللہ بن سبا دوسرے علاقے جا کے تے پروپیگنڈا کر دے، شام دا علاقہ، مصر دا علاقہ لوگ اپنے نال ملا رہے، عثمان دے خلاف لوگاں نو بھڑکا رہے ہیں۔ تے حضرت عثمان نے خط لکھیا مصر دے گورنر ور کہ جڑے میرے لوگ مخالف نے انہوں نے اس بات دی اطلاع دے دیو کہ میں مکے آ رہا حج کرنے واسطے، تسی سارے اتنے جمع ہو جاؤ، میں آ کے تواڈی ایک ایک گل دا جواب دے دیاں گا، میں تواڈے ایک ایک اعتراض دا جواب دے دیاں گا۔ حضرت عثمان نے خط لکھیا تے ٹر پے مکے تے جدوں انہاں دا خط پہنچیا، رپورٹ پہنچی،
وہ جڑے مخالف سن سبائی سن وہ بجائے اس سے کہ مکے جاندے اے مدینے چل لگے آندے نے. یہ نہ ویکھیا عثمان مکے آ رہا ہے اسی مدینے ٹر جانے. یہ مدینے آ گئے جناب عثمان مکے انہوں نے ویندے رہے کوئی ملاقات نہ ہوئی. واپس جناب عثمان جدو آ گئے مدینے پھر جناب ایک دن کٹھے ہو کے اے آئے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اے امیر المومنین تہاڈی جان نو بڑا خطرہ ہے. انج کرو تسی مدینہ ہی چھڈ دیو یا تسی مینوں حکم دیو میں شام دے علاقے وچوں اپنے فوجی جڑے نے تہاڈی سیکورٹی واسطے مہیا کر دینا. حضرت عثمان فرماندے نے مینوں سیکورٹی گارڈاں دی کوئی لوڑ نہیں تے مینوں مدینہ چھڈن دی بھی لوڑ کوئی نہیں. میں نبی دا شہر مدینہ چھڈ کے نہیں جا سکدا. تے حضرت امیر معاویہ کہن لگے پھر انہاں دی گلاں دا جواب دیو مخالفاں. آکھیا میرے سامنے بہن تے صحیح بلاؤ. انہاں نو جمع کیتا گیا. یہ سارے 700 دے قریب یہ لوگ سبائی بلوائی آئے جمع ہوئے. تے حضرت عثمان حضرت امیر معاویہ اٹھ کے آکھیا بھائی تواڈے اعتراض کی نے اپنا کوئی اعتراض پیش کرو. تے حضرت عثمان تواڈے اعتراضاں دا جواب دین واسطے تیار نے. ایک بندہ اٹھیا کہن لگا جی جڑا گورنر ہے مصر دا جڑا ساڈا گورنر ہے ساڈے تے سختی بڑی کردا ہے. عثمان نو آکھو گورنر جڑا بدل دے. تے حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگیاں عثمان انہاں دی گل مان لو جویں آندے نے کر لو گورنر بدل دیو. تے حضرت عثمان نے اماں جی عائشہ دی گل سن کے تے اعلان کر دیتا ٹھیک ہے. حالانکہ اس گورنر دا قصور کوئی نہیں سی صرف یہ پروپیگنڈا کر رہے سن. عثمان دی مخالفت تے کہ انہاں اپنی مرضی دا گورنر کیوں بنایا. تے جناب عثمان نے اماں جی عائشہ دی گل سن کے آکھیا ٹھیک ہے دسو کیڑا گورنر چاہندے ہو. کہن لگے جی محمد بن ابی بکر نام اسی پیش کرنے ہاں اینو جڑا مصر دا گورنر مقرر کر دیو. تے حضرت عثمان نے اپنے گورنر نو محظول کر دیتا. تے انہاں دے ارادے دے مطابق مصر دا گورنر جڑا محمد بن ابی بکر نو مقرر کر دیتا. عبداللہ بن سبا وچ سڑدا سی پیا وچوں تے گل کوئی بنی نہیں جو میں چاہنا سا ہویا نہیں. خیر اتھوں دی جدو قافلہ ٹرن لگا نا 700 بندیاں دا عبداللہ بن سبا نے ایک ہور جیڑی یہ کوشش کیتی. انہیں حضرت عثمان دا ایک غلام ہے انہوں خریدیا. خرید کے تے حضرت عثمان دا جڑا لیٹر پیڈ ہے نا جہدے اتنے حضرت عثمان لکھ دے سن مور لگاندے سن انہیں وہ لیٹر پیڈ حاصل کر کے تے جناب او دی اتنے تحریر کر دیتی. تے جناب عثمان دی مور لا کے تے او جڑا بندہ غلام حضرت عثمان دا انہوں سواری تے سوار کر کے تے جناب مصر وال ٹور دیتا جدھر قافلہ پیا جاندا ہے. تے ہون جس وقت جناب وہ 700 دا قافلہ جا رہا ہے پچھو یہ جڑا حضرت عثمان دا غلام جڑا عبداللہ بن سبا نے تیار کر کے بھیجے ہے یہ جدوں قافلے دے نال ملن لگا قافلے والے کہن لگے یہ کوئی جسوس بندہ لگدا ہے یہ تلاشی لئی جائے. جس وقت انہیں تلاشی لئی تے ایک رکا نکلیا خط نکلیا وہ دے وچ لکھیا ہے کہ میں عثمان میں امیر المومنین عثمان گورنر جی تواڈے وال خط لکھنا وا اے جڑے 700 بندے تواڈے کول آ رہے نے انہاں ساریاں نوں ہی قتل کر دیتا جائے. انہاں ساریاں نوں قتل کر دیو. انہاں رکا پڑیا تے لال پیلے ہوئے غصے چ آ گئے کہن لگے ویکھو عثمان کی پیا کردا ہے اگے ہی عثمان دے سانوں شکایتاں بڑیاں نے تے عثمان نے خط کیویں دا لکھ دیتا ہے. ایک پاسے ساڈا گورنر ساڈی مرضی دا مقرر کر دیتا ہے دوسرے پاسے وہ حکم بھی دے رہا ہے انہاں ساریاں نوں قتل کر دیتا جائے. یہ سبائی بلوائی اتھوں ہی واپس ہوئے تے آئے مدینے. انہاں آ کے شور شرابہ برپا کر دیتا کہن لگے ویکھو عثمان سانوں قتل کرن تے تلیا پیا ہے. حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو خبر پہنچ دی ہے تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان دے کول جاندے نے تے جا کے حضرت علی کہن لگے عثمان اے خط تساں لکھیا تے حضرت عثمان آندے نے علی میں اے کیویں خط لکھ سکنا اے خط میں نہیں لکھیا. تے جناب علی فرماندے نے عثمان جی اے لیٹر پیڈ بھی تواڈا ہے تے مور بھی تواڈی لگی ہے. حضرت عثمان آندے نے لیٹر پیڈ میرا ہے مور بھی میری ہے لیکن تحریر میری اے لکھیا میں نہیں. کہن لگے جی یہ کیویں ہو سکدا ہے لیٹر پیڈ بھی تہاڈا ہوئے مور بھی تہاڈی ہوئے تے تحریر تہاڈی نہیں یہ کیویں ہو سکدا ہے.
حضرت عثمان فرماندے نے اللہ دی قسم ہے مینوں پتہ ہی کوئی نہیں کنے لکھیا ہے تے لکھیا کنے میں عبداللہ بن سبا نے عبداللہ بن سبا یہودی نے عثمان دے دشمن نے انہیں جناب حضرت عثمان دا جڑا غلام ہے او دن خرید کے سارا کم کروایا ہے کہ جس وقت رولا پہ گیا حضرت عثمان نے قسم بھی چکی لیکن سوائی بلوائی کہنے لگے تیری قسم دے سانوں ہن کوئی اعتبار کوئی نہیں عثمان اسی آج تو بعد ہن تیری امارت نو تسلیم نہیں کرتے اسی تینوں خلیفہ منن واسطے تیار نہیں اے سوائی بلوائی مدینے وچ اکٹھے ہو کے پھرن لگ پے موقع تلاش کرن لگ پے ایک دن جمعے دا ٹائم ہو جاندا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مسجد وچ آوندے نے منبر تے تشریف لے آوندے نے خطبہ ارشاد فرمان لگ پیندے نے مجمع دے وچ بلوائی سبائی کھلر کے بیٹھے نے ایک بندہ اٹھدا آندا ہے عثمان خبردار چپ کر جا اسی تیرے پیچھے جمعہ پڑھن واسطے تیار کوئی نہیں میرے عثمان چپ نہیں کر دے خطبہ ارشاد فرماندے جاندے نے ایک سبائی بلوائی اگے وددا وہ آ کے تے جناب عثمان نے کولو آسا پھڑ لیندا ہے انج کر کے اپنے جناب گوڈے تے مار کے آسا توڑ دیندا ہے تے زمین تے سٹ دیندا ہے اے آسا کیڑا ہے جڑا آسا میرے نبی اپنے ہاتھ وچ پکڑ کے خطبہ ارشاد فرماندے سن ابو بکر و عمر عثمان رضی اللہ تعالی عنہ او آسا پکڑ کے جمعہ پڑھاندے سن اس ظالم بدبخت بے ایمان نے نبی دے آسے دی بھی حیا نہ کیتی نبی دی نشانی دی پرواہ نہ کی تھی انہیں توڑ کے زمین تے سٹ دیتا حضرت عثمان خطبہ جاری رکھ دینے ایک اور مجمع میں چوٹ دے وہ جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ تے پتھر ممبر تے بارن لگ پیندا ممبر تے جناب عثمان جمعہ پڑھا رہے نے اے ظالم بلوائی سبائی جناب ممبر تے میرے عثمان نو پتھر مارن لگ پیندے نے ادھروں بھی پتھر بج رہے ہیں ادھروں بھی پتھر بج رہے ہیں حضرت عثمان ممبر تے بے ہوش ہو کے خون میں لت پت ممبر تو تھلے ڈگ پیندے نے ساتھی چک کے گھر لے جاندے نے جس وقت جناب عثمان نو ہوش آندا ہے تے پوچھدے نے مدینے والے ہو دسو تے صحیح کیا نبی دے شہر مدینے وچ امن بھی ہے وے کہ نہیں کتے لوگ میری وجہ تو لڑدے تے نہیں پے آکھیا عثمان اجے تے امن سکون ہے تہاڈی اجازت ہووے اسی انہاں دا مقابلہ کرن واسطے تیار ہاں تے حضرت عثمان فرماندے نے میں تانوں کدی بھی اجازت نہیں دیاں گا کہ میری وجہ تو تسی لڑو میری وجہ تو تسی انہاں نال خون خرابہ کرو میں عثمان نبی دے شہر مدینے میں خون خرابہ برداشت ہی نہیں کردا حضرت عثمان نے خود منع کیتا وکرنا جڑے صحابہ سن وہ حضرت عثمان دے نال مل کے انہاں دا مقابلہ کرن واسطے تیار سن اے عثمان دی شرافت سی لیکن لوکی شرافت دا نجائز فائدہ اٹھاندے نے حضرت عمر ورگا کوئی ہوندا تے پھر کوئی پھڑکدا کوئی بولدا کسے دی جرت نہ ہوندی وہ نہ ویکھیا عثمان بڑا رحم دل ہے عثمان بڑا نرم دل ہے لہذا اسی جو مرضی کریے جو مرضی اسی حکم دئیے جناب اسی جو مرضی کہیے تے عثمان نے نہیں بولنا عثمان دی شرافت دا نجائز فائدہ اٹھایا جناب انہاں ممبر تے زخمی کر دیتا عثمان گھر دے اندر موجود نے اے سبائیاں بلوائیاں مسجد تے قبضہ کر لیا جماعتاں آپ کران لگ پے جمعہ آپ پڑھان لگ پے اعلان کر دیندے نے عثمان اج دے بعد تو مسجد نبوی وچ آ کے جماعت نہیں کرا سکدا ممبر نبوی تے کھلو کے جمعہ نہیں پڑھا سکدا اگلا دن ہوندا ہے پھر اعلان کر دینے اج دے بعد عثمان دا کھانا بھی بند ہے اج دے بعد عثمان دا پینا بھی بند ہے عثمان گھروں باہر نہیں نکل سکدا عثمان گھر دے اندر ہی بند رہے گا حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے حسن و حسین دیاں ڈیوٹیاں لگا دیتیاں عثمان دے دروازے تے کھلو کے پہرا دے آجے کسے نو اندر نہ جان دے آجے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کمرے دے اندر نے جناب ایک دن اپنے مکان دی چھت تے چڑھ جاندے مکان دی چھت تے چڑھے نے تے ویندے کی نے سبائی بلوائی جڑے نے مخالف جڑے نے انج کر کے گلیاں مدینے دیاں چ کھلوتے نے پہرا لا کے کھلوتے نے عثمان مکان دی چھت تے کھلو کے خطبہ دیندے نے اے سبائیو بلوائیو او میرے مخالفو
میری گل کا جواب دے دیو، کیا میں عثمان نہیں جنہیں مسجد نبی دی جگہ خرید کے مسجد دینا وقف کی تھی؟ کیا میں او عثمان نہیں جنہیں بیر روما خرید کے خوہ مسلمانہ دے نام وقف کیتا؟ آج تسی اس خوہ دا پانی عثمان نو نہیں پین دین دے جڑا خوہ میں عثمان نے 35,000 درم دے کے خریدیا۔ آج اس مسجد وچ مینوں نماز نہیں پڑھن دین دے جس مسجد دی جگہ میں عثمان نے 25,000 درم دے کے خرید کے تے وقف کی تھی۔ آج کیوں میرے مخالف بن گئے؟ کیوں میرے خون دے پیاسے بن گئے ہو؟ میں تے اوہی عثمان ہاں جنہیں مسجد دی جگہ خریدی، جنہیں خوہ خرید کے وقف کیتا، جنہیں ہر معاملے دی اندر اسلام دی معاونت کیتی، یتیمہ غریبہ مسکینہ دا خیال رکھیا۔ تسی کیوں میری جان تے دشمن بن گئے ہو؟ کہن لگے عثمان ساڈی ایک ہی گل ہے، تو خلافت چھڑ دے اسی تینوں چھڑ دیاں گے، تو خلافت تو پیچھے ہٹ جا۔ حضرت عثمان آندے نے اے نہیں ہو سکتا سبائیو بلوائیو، اے کدی نہیں ہو سکتا کہ میں خلافت چھڑ دیاں۔ اے خلافت دا منصب میرے نبی نے اپنی زندگی وچ وصیت کیتی سی۔ اے عثمان تینوں اللہ ایک قمیص ایسی پہنان گے لوکی اتارن دی کوشش کرن گے، عثمان تو اتارنی۔ حضرت عثمان کہنے لگے مینوں میرے نبی دی وصیت ہے کہ تینوں اللہ قمیص پہنائے گا، لوکی اتارن دی کوشش کرن گے لیکن عثمان تو اتارنی نہیں۔ تو کہنے لگے پھر عثمان اسی پھر تینوں قتل کر دینا، تینوں اساں نہیں چھڑنا۔ حضرت عثمان فرماتے ہیں بلوائیو باغیو گل سنو، 3 وجہ تو بندے نو قتل کیتا جاندا ہے، یا شادی شدہ زنا کرے انہوں قتل کیتا جاندا ہے، یا اسلام قبول کر کے بندہ مرتد ہو جائے پھر انہوں قتل کیتا جاندہ ہے، یا قتل دے بدلے وچ قتل کیتا جاندہ ہے۔ میرے وچ تے تینے برائیاں کوئی نہیں، میں تے زندگی وچ کدی قتل کوئی نہیں کیتا، میں تے اسلام جدوں دا لے آندا اسلام تے پکا واں، میں اج تک زنا نہیں کیتا، تسی کیویں مینوں قتل کرن تے تل پئے ہو؟ آندے عثمان گلاں تے تیریاں ساریاں ٹھیک نے پر اساں تینوں مار نہیں مارنا، اساں تینوں شہید کرنا ہی کرنا۔ حضرت عثمان اپنی چھاتوں تھلے اتر آئے، اپنے گھر دے اندر اپنے کمرے دے اندر بھوکے پیاسے نے، بھوکے پیاسے روزے رکھ رہے نے، بھوک برداشت کر رہے نے، پیاس برداشت کر رہے نے۔ 1 دن نہیں، 2 دن نہیں، 3 دن نہیں، 10 دن نہیں، 40 دن تک حضرت عثمان دا پانی بند کر دیتا گیا۔ کنے دن تک؟ 40 دن تک پانی بند کر دیتا۔ تے ایتھے میدان کربلا دے اندر 3 دن حضرت حسین دا پانی بند ہویا تے لوکی چوپی نہیں کر دے، انہاں واسطے ریڈیو بھی کھلے نے، انہاں واسطے اخباراں بھی کھلیاں نے، ٹی وی بھی کھلے نے، جناب فیس بکاں بھی کھلیاں نے، نیٹ بھی کھلا ہے۔ اے جی میدان کربلا دے اندر حسین نال ظلم ہویا، 3 دن پانی بند کر دیتا گیا۔ اسی مننے ہیں بڑا ظلم ہویا ہے، پیارے حسین نال بڑا ظلم ہویا ہے، پانی بند کر دیتا گیا ہے۔ 70-72 لاشاں جڑیاں نے بکھیر دیتیاں گئیاں نے، بڑا ظلم دی انتہا ہوئی ہے۔ لیکن دنیا دے لوگوں کدی ادھر بھی فیصلہ کرو، او عثمان مدینے دا زیادہ مظلوم ہے کہ جیدہ 40 دن تک پانی بند کر دیتا گیا، جیدہ 3 دن پانی بند ہوئے او بہتا مظلوم ہے، یا جیدہ 40 دن پانی بند کر دیتا جائے او بہتا مظلوم ہے۔ دوویں ہی مظلوم نے۔ لیکن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت نو مننا ہے تے حضرت عثمان دی شہادت نو کیوں نہیں مندا؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا 40 دن تک پانی بند کر دیتا گیا۔ وقت گزرتا گیا، ویلا لنگتا گیا، جمعرات دا دن آیا، 18 ذی الحجہ دی تاریخ ہے، رات دا ٹائم ہے، تے حضرت عثمان سوتیاں پہ خواب ویندے نے۔ نبی پاک علیہ السلام خواب دے اندر ملے، ایک پاسے حضرت ابو بکر نے، ایک پاسے حضرت عمر نے، تے آقا فرماندے نے عثمان 40 دن گزر گئے نے بھکھیاں پیاسیاں روزہ رکھ دیاں، عثمان اج دا روزہ آ کے حوض کوثر تے ساڈے نال افطار کر لوے۔ یکدم جاگ کھلی،
تے حضرت عثمان سمجھ گئے کہ میری شہادت دا ویلا قریب آ گیا. کہن لگے اپنی بیوی نائلہ نو، کہن لگے نہیں نائلہ میرے واسطے نواں لباس مہیا کیتا جائے، میرے واسطے پجامہ مہیا کر دیتا جائے. بیوی کہن لگی تساں کیڑا جمعہ پڑھانا، لوکی تے تانوں گھروں باہر نہیں نکلن دیندے تے نواں سوٹ پا کے تے تسی کیڑا کو جمعہ پڑھانا ہے. حضرت عثمان فرماندے نے جمعہ تے نہیں مینوں پڑھان دیندے، پر مینوں انج لگدا میری شہادت دا ویلا قریب آ گیا ہے تے میں چاہنا ہے کہ آخری ویلے شہادت دے ویلے کتے میں تڑفاں تے میرا سطر نہ کھل جائے. میں شرم و حیا دا پیکر عثمان، کدی میں اپنا جسم ننگا نہیں کیتا، میں آخری ویلے بھی اپنا جسم ننگا برداشت نہیں کردا، اس واسطے پجامہ میں گھٹ کے بن لواں گا، اگر میں تڑفاں گا بھی تے میرا سطر نہیں کھلے گا. ماما جی نائلہ نے جڑا پجامہ پیش کر دیتا، جناب عثمان غنی پجامہ پہن لیندے نے. جمعے دا ٹائم ہے، جمعے دا ٹائم ہے، 18 ذی الحجہ دی تاریخ ہے تے جناب عثمان غنی اپنے سامنے قرآن کھول لیندے نے تے قرآن دا پہلا سپارہ پڑھنا شروع کر دیندے نے. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین. پڑھدیاں جدوں کو سپارے دے اینڈ تے آوندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. قرآن دی آیت پہ پڑھ دینے تے 4 بلوائی جڑے نے سبائی باغیاں نے ویکھیا کہ موقع مل گیا، دروازے والوں تے داخل نہیں ہو سکتے. حضرت عثمان دے مکان دی بیک سائڈ تو دیوار پھلان کے 4 باغی اندر داخل ہو جاندے نے. انہاں دے ہاتھ وچ تلوار تے نیزے تے ڈنڈے پھڑے نے. یہ اندر داخل ہوئے ویکھیا عثمان قرآن دی تلاوت پہ کردے نے. ایک باغی اگے ودیا، انہیں جناب عثمان رضی اللہ تعالی عنہ دی داڑھی تو پکڑیا تے جناب عثمان انج کر کے ویندے نے تے جناب عثمان دی عمر کی 80 سال دی عمر ہے، داڑھی سفید ہو گئی ہے تے انج کر کے ویندے نے تے جناب عثمان دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے. آندے نے او محمد بن ابی بکر، اگر تیرا باپ ابو بکر زندہ ہوندا تے میں ویندا کہ تو کیویں میری داڑھی نو پھڑنا ہے. اے شرمندہ ہو کے داڑھی چھڈ کے پیچھے ہٹ گیا. دوسرا باغی اگے ودیا، انہیں جناب عثمان دے سر وچ سوٹا ماریا. حضرت عثمان انج کر کے زمین تے ڈگے تے پڑھدے نے سبحان ربی العظیم. ایک باغی ہور اگے ودیا، انہیں جناب قرآن نو بھی ٹھڈا ماریا، قرآن پناہ جا کے ڈگا تے تیسرا اگے وجیا تلوار دے وار کرن لگا. حضرت بی بی نائلہ پیارے عثمان دی بیوی انج کر کے ہاتھ اگے کیتا تے جناب اس ظالم نے پھر بھی پرواہ نہ کیتی، انہیں تلوار ماری تے حضرت عثمان دیاں 4 انگلیاں، حضرت عثمان دی بیوی حضرت نائلہ دیاں 4 انگلیاں کٹ کے زمین تے ڈگ پئیاں. تلوار حضرت عثمان دے سر وچ لگدی ہے، خون دا فوارا نکلدا ہے تے قرآن دیاں آیتاں تے پیندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. قرآن دے اُتے جناب عثمان دا خون ڈگدا ہے تے جناب عثمان زمین تے ڈگ پیندے نے، خون جاری ہو جاندا ہے تے جناب عثمان دی روح پرواز کر جاندی ہے، جام شہادت نوش کر جاندے نے. جس وقت جناب عثمان شہید ہو گئے، یہ 4 سبائی بلوائی دیوار ٹپ کے باہر نٹھ گئے. حضرت مائی نائلہ جناب عثمان دی گھر دی چھت تے چڑھ کے اعلان کر دیندیاں نے او مدینے والےو امیر المومنین نو شہید کر دیتا گیا. مدینے والے ہو امیر المومنین نو شہید کر دیتا گیا ہے، لیکن سبائی بلوائی ظالم ہی ہوندے نے، درندے ہی ہوندے نے، وحشی ہوندے نے. اے کسے نو جناب او دی عظمت نو نہیں پہچان دے، او دی وقار نو نہیں سمجھ دے. جناب مدینے دیاں گلیاں چ نہ پیرا لایا، اعلان کر دیندے نے خبردار کوئی بندہ عثمان دے گھر وچ داخل نہیں ہو سکتا، عثمان نو کفن کوئی نہیں دے سکتا، عثمان دا جنازہ کوئی نہیں پڑھ سکتا.
3 दिन तक हज़रत उस्मान दा लाशा बेगौरो कफन पे आ रहा। 18 ज़ुल्हज्जा नूं शहीद होए, 19 ज़ुल्हज्जा ते 20 ज़ुल्हज्जा 3 दिन तक लाश बेगौरो कफन पई रही। जनाबे किसी नूं अंदर नहीं जान देंदे, किसी नूं अंदर नहीं जान देंदे। ये हज़रत उम्मे हबीबा रजी अल्लाह ताला अन्हा मोमना दी माँ, मेरे नबी दी बीवी, बाहर निकल के ऐलान कर दिया ने, ओ सबाइयो खबरदार, अगर तुसी उस्मान नूं दफन नहीं करन देओगे, मैं नबी दा हरम बाहर निकल के तुहाडा मुकाबला करने वास्ते तैयार हाँ। इन्हां वेख्या कि नबी पाक दी बीवी निकल आएगी, इन्हां जनाब इजाजत दे दी कि जाओ उस्मान नूं दफन कर दिओ, लेकिन असां उस्मान नूं जन्नतुल बकी विच भी दफन नहीं होण देना। कहन लगे उस्मान नूं जन्नतुल बकी च दफन नहीं होण देना। बहुते लोग भी उस्मान के जनाजे विच असां शामिल नहीं होण देने। बहरहाल चंद सहाबाई कराम 17-18 सहाबाई कराम दी जमात रात दा टाइम है, जनाब उस्मान नूं कफन दे के ते जनाब प्यारे उस्मान दा जनाजा उठा के घरों बाहर निकलते ने। रात दा टाइम है ते हज़रत उस्मान दी बीवी नायला इंज करके हाथ में चिराग फड़िया, चिराग बाल के अगे अगे पईयां टुरदियां ने, घरों बाहर निकलियां ते इंज करके नबी दा रोज़ा सामने नज़र आया। ते हज़रत माई नायला आंदियां ने, अल्लाह दे रसूल वेखो तुहाडा दोरा दमाद उस्मान जा रहा है, जामिउल कुरान उस्मान जा रहा है, कामिलुल हयाए वल ईमान उस्मान जा रहा है। ते जिदे जनाजे ते भी लोग छत्तां ते चढ़ के ते पत्थर पे मारदे ने, पत्थर पे बरसांदे ने। जनाबे उस्मान गनी रजी अल्लाह ताला अन्हो नूं 17-18 सहाबा ने रात दे टाइम जन्नतुल बकी तो जिहड़ा बाहर वाला हिस्सा, उदों जन्नतुल बकी दे अंदर शामिल नहीं सी, हुण ते जन्नतुल बकी दे अंदर शामिल कर दिता गया है। जन्नतुल बकी दे बाहर वाले हिस्से दे अंदर जनाबे उस्मान का जनाजा पढ़ के अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह ताला अन्हो हज़रत उस्मान का जनाजा पढ़ाते ने ते रात दे अंधेरे दे अंदर प्यारे उस्मान नूं दफन कर दिता जाता है। 18 ज़ुल्हज्जा दा शहीद उस्मान, जिहदा जुर्म की है, कसूर की है, जिन्हें 12 साल खिलाफत की थी, 24 लाख मुरब्बा मील का हुक्मरान, आदल ते हुक्म आदल ते जनाब इंसाफ वाला हुक्मरान जनाब उस्मान रजी अल्लाह ताला अन्हो। लेकिन लोगों ने शर पसंदा ने अब्दुल्ला बिन सबा दी नपाक जुर्रियत ने प्यारे उस्मान नूं बड़ी बेदर्दी नाल शहीद कर दिता। उन्हां दा नामो निशान मिटाने की कोशिश कर दी, लेकिन उन्हां दा नामो निशान मिट गया जिन्हां मेरे पैगंबर दे सहाबी उस्मान नूं मिटाया। उस्मान नाम उदों भी चमकता रहा, अज भी चमक रहा और क़यामत तक चमकता रहेगा। आज पूरे मुल्क के अंदर उस्मान उस्मान हो रही है। हर खतीब उस्मान की शान बयान कर रहा है, उस्मान की सीरत बयान कर रहा है, उस्मान की शहादत का जिक्र कर रहा है। क्यों? उस्मान ने शहादत दी है तो इस्लाम वास्ते दी है, अदलो इंसाफ वास्ते दी है, अमन वास्ते दी है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। देखो प्यारे उस्मान जिस वक्त शहीद होए, खून का कतरा जमीन ते नहीं डिगा, बल्कि खून डिग्या ते रब दे कुरान ते डिगा। क़यामत वाला दिन होएगा, किसी शहीद की गवाही बदर का मैदान देगा, किसी शहीद की गवाही ओहद का मैदान देगा, किसी शहीद की गवाही खंदक का मैदान देगा, किसी शहीद की गवाही करबला का मैदान देगा। लेकिन उस्मान की शहादत तो भी मैं सदके जावां, उस्मान की शहादत की गवाही रब दा कुरान देगा। क्यों? उस्मान का खून डिगा ते रब दे कुरान ते डिगा। एक कामोकी का भी एक शहजादा जिसका नाम हबीबुर रहमान यजदानी सी, वो भी कुरान पढ़दियां दुनिया तो गया, ओदा भी खून डिगा ते कुरान ते डिगा। वो कुरान अज भी मौजूद है जिस कुरान ते हबीबुर रहमान यजदानी का खून लगा, और वो भी कुरान अज मौजूद है जिस कुरान ते हजरत उस्मान का खून लगा। क़यामत वाले दिन ये कुरान जनाब खून के अंदर लथपथ पेश होएगा, रब दे हुजूर गवाही ही देगा, अल्लाह तेरे उस्मान ने तेरे कुरान की वजह तो शहादत का जाम नोश कर लिया।
اور قیامت والے دن بھی عثمان نو رب جنت کا مہمان بنا دے گا. جڑے ظلم کرنے والے، جڑے مخالفتہ کرنے والے، حضرت عثمان دے دشمن، اللہ نے انہوں نے دنیا تے ہی تباہ و برباد کر دیتا، انہوں نے دنیا تے ہی ذلیل و رسوا کر دیتا، انہوں دا نام و نشان مٹا دیتا. اس واسطے آؤ انہوں شہداء دا تذکرہ سنو، انہوں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا ادب کرو، احترام کرو، کیونکہ نبی دے 1.5 لاکھ صحابہ دی جماعت جڑی ہے یہ ساری جنتی لوگاں دی جماعت ہے، یہ سارے بخشے بخشائے نے، رب دی جنت دے مہمان نے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو نبی دے یاران دا یار بنائے، قیامت والے دن نبی محترم علیہ الصلوۃ والسلام دے نال صحابہ دا ساتھ نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.